अस्सलामु अलैकुम नाज़रीन, सेहतस मुतलिक तुहन मनपसंद लाइफ फोन प्रोग्राम डॉक्टर ऑनलाइन अज़ुक शुमारत छस बतुंदिस खदमत मज हाज़िर। तो बी एम प्रोग्राम होस्ट लुबना महराज। नाज़रीन, सेहत के सेहत प्रोग्रामस में चीज हर वीज सेहत रंग मुख्तलिफ मौजूआतन पे कत बात करान पनिस खास एक्सपर्ट सन राय जानान। तो अजकिस प्रोग्रामस में करो आज बचन हिंद हवाल कत। नाज़रीन, बचन हिंद तकलीफ ये कत करान अक्सर वुछान चास जुकाम या शाह निनस में तकलीफ इत ही तकलीफन हिंद शिकायत अक्सर मोल मौज आसान करान सानेन बचन में यम तकलीफ रोजान। नाज़रीन, अजकिस प्रोग्रामस में करो आज कत बात रेस्पिरेटरी एलमेंट्स इन चिल्ड्रन एंड देयर कंट्रोल। अत मौजूस पे करो आज कत बात पनिस खास एक्सपर्टस सत सनेज गेस्ट एक्सपर्ट जनाब डॉक्टर जावेद इकबाल भट्ट सब जन एसोसिएट प्रोफेसर डिपार्टमेंट ऑफ पीडियाट्रिक्स सिक्किम सोरा श्रीनगर मे। नाज़रीन, कत बात हम सिलसिल शुरू करने ब्रोसो बहुत यह गुजारिश करान वनकस अगर कह सवाल अत मौजूस पे डॉक्टर सबन यहां तुम प्रसन्न तुम सैनिस प्रोग्रामस में जुड़ित अस कॉल कर मगर ये वज तुम कॉल करो पे टी वी सेटक वॉल्यूम थो कम पन सवाल पृछो मुख्तसर अल्फाजन मज अजकस मौजूस पे इस्तकबाल करो जनाब डॉक्टर जावेद इकबाल भट्ट सबस। अल्लाम डॉक्टर प्रोग्रामस मे डॉक्टर आगाज़ मज करो तहनी जानच कोशिश यम जन छाती तकलीफ है बचन मे लबन तो कम कम कॉमन रेस्पिरेटरी जन एलमेंट बचन मज लबन छाती तकलीफ बचन हिंद या रेस्पिरेटरी एलमेंट्स वनो यह दौद कत मा दर्द यहां सारे कॉमन वन इन्फेक्शन आम लैंग्वेज मे वन कॉमन कोल्ड यह कॉमन सारे खुद ज्यादा कॉमन यह अत मे पे वरसम कहान वायरस बैक्टीरिया वनक कॉमन सह गो कोविड 19 यह रेस्पिरेटरी इन्फेक्शन तकलीफ मेनली यह वायरस कोरोना वायरस इस तकलीफ कम वगर दिम गए इन्फेक्शन कह इन्फेक्शन इन वन एक्यूट इन्फेक्शन इवान पांचन शन दौन बचे बेमार ग बचे ठीक अक्सर पत गई कह तकलीफ यम क्रॉनिक रेस्पिरेटरी इन्फेक्शन टी वी तकलीफ बचन मज तु टी वी तकलीफ वह कॉमनली लबन अम अगर कह चीज बचन मजान कॉमन इंद वजह सच बचे वह ज्यादा बेमार ग बचन प्रॉब्लम पेरेंटसन अमुक इम्पैक्ट पे सो गो एजमा यह अक हिसाब छातिस एलर्जी अम सा बचे कुनी चीज बचे एलर्जी गसान चास अम शांच एस्पेशली खास सीजनस मज या एस्पेशली कुनी खास सपोज बचन कोर परफ्यूम यूज अम एक्यूटली चास स्टार्ट या शांच अम स्टार्ट अम वगर से कह दर्द बे तम एलर्जी ना इन्फेक्शन तम बाकी रीजनस सिस्टिक फाइब्रोसिस दौद तथ मज बचस बलगम जमा यह क्रॉनिक डिजीज छाती हज बचस बलगम जमा गम के वजह से सबसिक्वेंटली इन्फेक्शन तो बाकी प्रॉब्लम जी। डॉक्टर सब ये जन बचन रेस्पिरेटरी इन्फेक्शन सिम्टम्स क्या रोजान कित करन द प्रेजेंटेशन ऑफ द रेस्पिरेटरी इन्फेक्शन आम छाती तकलीफ मनी डिस्कस कोर कि सो एक्यूट इन्फेक्शन यहाँ कॉमन कोल्ड वनान या नमूनिया कहीं सीवर ये गांव वन नमूनिया सो यह स्पेक्ट्रम सेम कस बचस गम तेस वनो कॉमन कोल्ड यमस मे ज्यादा पहन ग तेस वन नमूनिया आम बचस सिंपल कॉफ गोर बचस फीवर जुकाम अथ सू बचस चास ग स्टार्ट अक्सर बेशतर बचे दौन चौन दोहन मजम सिम्टम्स लबन चास जुकाम तफ तो गसान ठीक मगर कंस हाई ग्रेड फीवर खसान तेम तेज पकान तेमच ऑक्सीजन लेवल कमी ग नमूनिया वनान छत तेज पकान या पसली अंदर जाती हैं सांस लेने के वक्त तो अगर यम चीज़ गसन तत् बनो नमूनिया सू सीवियर डिजीज सू पे अस इमीजिएटली बचे रेफर कर हॉस्पिटल क्या तम बचन ऑक्सीजन पे जरूरत या एंटीबायोटिक आई वी एंटीबायोटिक दी जी। बिल्कुल डॉक्टर साहब, प्रोग्रामस में जुड़े फर्स्ट कॉलर फौजिया मुनीर साहिबा फतेह कल पे कॉल कर। जी फौजिया जी, मैंने सवाल पाना जी मे बचस किडनी बायोप्सी कर प्रोटीन लॉस ग प्रोटीन लॉस तेमिस किडनी बायोप्सी जी। ओके, चूंकि अस टॉपिक रेस्पिरेटरी एलिमेंट्स मगर अगर तेमिस बचस किडनी बायोप्सी कर प्रोटीन लॉस ग तेमिस यह तकलीफ अखान यहां मज बकवचन थोड़ा तकलीफ आ पिशाबस प्रोटीन लॉस
अत हे वो बयापसी पत कि अत क्या बयापसी रिपोर्ट क्या अत ट्रीटमेंट इज बेस्ड ऑन कि बयापसी रिपोर्ट क्या यह बयापसी रिपोर्ट आम हिसाब से ट्रीटमेंट दिन मेजॉरिटी ऑफ बेमारी इन प्रॉपर ट्रीटमेंट बच बिल्कुल ठीक गसान तो मे बसान तुम पजे गुन डॉक्टर साहबस ये तुम फॉलो कर बयापसी अगर तुम कर सही डायरेक्शन में बचस इलाज कर तुम पजे डॉक्टर साहबस फॉलो कर इनशाला तुम बच ग ठीक जी डॉक्टर साहब रेस्पिरेटरी एलिमेंट्स वेदर आजमा या सिस्टिक फिब्रोसिस या निमोनिया कॉमन कोल्ड तुम तुम कॉजेस क्या मेन रोजान ये इथिस ये तकलीफस मज अक बच मुब्तला छ इस्तेमाल गोड इस कॉमन एलिमेंट छु सो इन्फेक्शन जी इन्फेक्शन जो गसा जरासीमो सुत यत इस वनान छ माइक्रोब्स अत छ पत कसम आसान एडिन छ एंटीबायोटिक लगान एडिन छ किहिन एंटीबायोटिक लगान वायरल इलनेस छ तिमो छ एंटीबायोटिक दिवान के बैक्टीरियल इलनेस छ तिमो छ एंटीबायोटिक दिवान सो इम छ कॉमनली गसान जरासीमो सुत बे करो जिकिर उस कॉमनली विकस कोविड 19 कोरोना वायरस मगर अम वगर तो बचन मह अहम वायरस यम हर साल हम जिसके लिए हम वैक्सीन भी करते हैं सो गो इन्फ्लुएंजा तो यम कॉमन वजह बचन मज छादि तकलीफुक पत गो बैक्टीरियल इन्फेक्शन गिमन मा बच ज्यादा बेमार तिमन बचन नमूनिया गसान तिम बच पे एडमिट करें तथ मे इम्पोर्टेंट तिम स्ट्रेप्टोकोकस या स्टैफ छ क्लिनिकली अस इम्पोर्टेंट अत मे वन कि बच्चे कौत सिक यूजली वायरल इलनेस यूजली बच्चा माइल्ड सिक तथ हको गरस मे इलाज कर होम बेसिक ट्रीटमेंट तथ बचस फीवर कंट्रोल कर या थोड़ा सा चासी खतर क्या चासी दवा दिन बे वार्म फ्लूइड्स दिन तुत काफी अत खर एंटीबायोटिक दिन क्या कंस बचस ये छद खराब ग इन्फेक्शन गम ज्यादा इन्फेक्शन गनान नमूनिया तम ख तम खर जरूरी पे बच्चे हॉस्पिटलाइज कर पेरेंट्सन कथ दर फिक्र यह इम्पोर्टेंट अत पेरेंट्सन कथ दर फिक्र कि बचस गो वन नमूनिया सो अगर बच्चे अमस ओस गास अमस ओस जुकाम मगर अचानक चास बढ़े फीवर गो हाई ग्रेड एंड बच्चे ग्रंट कर ग्रंट गोहरार बच्चे कर या मालिस माजे सोद बसान छद तेज पकान ये सूरत या बच्चे गो लिस लेस ज्यादा लकड़ बच्चे लेस दैन वन ईयर तुम लिस लगान तुम बच्चे बिल्कुल नत सोद ग तुम खेन त्रावान चोन तुम वोमिटिंग स्टार्ट अगर यम सूरत आई बच्चे गो जुकाम स्पेशली कोविड सीजनस मज अगर बच्चे कंस डायग्नोस कोरमुत डॉक्टर साहबन अमिस कोरोना वायरस मगर वो अमस हा ज्यादा तकलीफ क्या हो होम बेसिक ट्रीटमेंट तरह यह हूँ गरस मे थ तेस खुद इम्पोर्टेंट तेमिस अक बचस अगर शांच खच या चास वारिया ज्यादा बढ़ेस फीवर खुद हाई ग्रेड या बासु न्यूल गो या नत सोद गो इमीजिएटली बच्चे हॉस्पिटलाइज कर सो यह अहम इम्पोर्टेंट ब्या गो इम्पोर्टेंट एजमा एजमा वो एलर्जिक डिजीज कुन तो चीज एलर्जी गई पोशे फलिये सत्य परफ्यूम करो यूज या कह तम पानस एनवायरमेंटस मैं तम अथान क्या तम इम्पोर्टेंट हाउस डस्ट माइट यह मानते अक माइक्रोब इस अक्सर कलिन मान सॉफ्ट टॉयन मान यह अक्सर कर बच्चन मज एलर्जी एंड अमक वजह सत्य बच्चे चास ग सो यम चीज कॉमन बच्चन मज सो डिफ्रेंशिएट कर यह इन्फेक्शन यह एलर्जी अत यूजली डॉक्टर साहब कर डिसाइड हिस्ट्री नवान एग्जामिनेशन कर या टेस्ट कर डिसाइड बिल्कुल डॉक्टर फोन लाइन पेट अली मोहम्मद पंडित जेवन पे कॉल कर हेलो वालेकुम अस्सलाम हेलो अस्सलाम वालेकुम जनाब आज के बच्चे ओठ वुहर अमित कथा कम यु क्या सुबह नारा या तुरु छे तो कहान जुकाम पा छा बलना पे नोर सनवा तम तरह इलाज मगर तुत ग दह पंद तो वक्त रे पे हफ्त मे वन मा ज्यादा पहन अद क्या बार दिन अली मोहम्मद साहब तुम वो वंद मसान अक्सर अमस बचस अच्छा अमिश ये हस्पताल चुन तुम नम बह दिवान ते कि इंजेक्शन दिवान अक्सर अच्छा ये खराब शांश मास कर अच्छा नश पशपान पंद मान पंद मान गरस मास गरस मा एलर्जी हूँ तकलीफ कंस मा पंद पे गरस मा चास या जुकाम ओके ये अक्सर
ؤنیو تُہۍ یِتھ کٔنۍ یہِ وَنان چھُ یہِ چھُ باسان چھِ میلی ایٚلَرجی ییٚمِس تہِ بَچَس بار بار چھٲتۍ گژھِ خراب. یوٗجؤلی اِنفیٚکشَن چھُ گژھان یوٗجؤلی ؤریَس منٛز دۄیہِ ترٛیٚیہِ لَٹہِ آب اِنفیٚکشَن, دۄن ترٛٮ۪ن دۄہَن روٗد فیٖوَر بَچَس, دۄن ترٛٮ۪ن دۄہَن روٗد ژاس تہٕ بَچہِ چھُ ٹھیٖک گژھان. ییٚمِس بَچَس بار بار چھٲتۍ گژھِ خراب, ہر دۄیہِ ریٚتہِ آسہِ بَچہِ ہاسپِٹَل پٮ۪وان نیُن یا اَتھ سۭتۍ آسہِ زُکام تہِ پَنٛدٕ تہِ, یہِ چھُ وٕچھُن یہِ ما چھُ ایٚلَرجی. اَتھ اینٹِبَیاٹِک دیُن چھُ نہٕ کانٛہہ فٲیدٕ, اَتھ چھُ وٕچھُن, اَتھ چھُ اَلگ لاین آف ٹرٛیٖٹمٮ۪نٛٹ. اَتھ چھِ أسۍ کینٛہہ بَڑٮ۪ن بَچَن کینٛہہ ٹٮ۪سٹ کَران یَتھ سپایرومیٖٹرٛی چھِ وَنان, سُہ چھُنہٕ گژھان لیس دٮ۪ن 6 ایٚرٕز ایج پٮ۪ٹھ کینٛہہ, تَمہِ برونٛٹھ چھُنہٕ گژھان سُہ کینٛہہ, مور دٮ۪ن 6 ایٚرٕز چھُ گژھان. سو اَتھ چھُ بِلکُل لاین آف ٹرٛیٖٹمٮ۪نٛٹ ڈِفرَنٛٹ. اَتھ چھِ أسۍ دِوان اِنہیلَر اَکثر بیشتر بَچَن. سو یِمَن تہِ کَرٕ بہٕ یِہوٚے گُزٲرِش, اگر یِمَن چھُ بَچَس بار بار چھٲتۍ گژھان خراب یا زُکام چھُ کَران, اَسہِ چھُ صورِس منٛز ایٚلَرجی ہُنٛد کِلنِک الگ, تَتہِ چھُس بٕے آسان, سیٹَرڈے چھُ آسان 10 بَجے پٮ۪ٹھٕ دۄن تام, تور ہٮ۪کَن یِتھ. یہِ چھُ 8 وُہُر بَچہِ, أسۍ ہٮ۪کو أمِس سپایرومیٖٹرٛی تہِ کٔرِتھ. اگر نَنیو کہِ یہِ چھُ ایٚلَرجی ہُنٛد تکلیٖف, یَتھ لاین آف ایٚکشَن چھُ, لاین آف مینیجمنٛٹ چھُ بِلکُل ڈِفرَنٛٹ دین اِنفیٚکشَن. سو اَکثر وٕچھ اَسہِ بَچَس چھِ چھٲتۍ گژھان خراب, گَرِ چھِ دِوان پانَے ژاس ہُنٛد دَوا, سُہ چھُنہٕ پرٛاپَر علاج اَتھ ایٚلَرجی ہُنٛد کینٛہہ. سو یِم یِن اِنشاء اللہ أسۍ کَرو تَمہِ طریٖقہٕ. ڈاکٹر صٲب, چوٗنٛکہِ COVID-19 ییٚتہِ چھِ ریسپریٹری ڈِزیٖز وٕنکیٚس کَنسِڈٲرڈ یِوان کَرنہٕ, تہٕ یَتھ ہِش پینڈَمِکَس منٛز کِتھ کٔنۍ کَرِ اَکھ مول موج کَمپِیَر زِ أمِس ما چھِ یِم COVID-19 سِمٹَم کِنہٕ أمِس چھِ یِم کامَن کولڈ یا یِم زَن اِنفٕلنسا وغیرہ چھِ روزان تَمِکۍ سِمٹَمٕز؟ یہِ چھُ واریاہ اہم سوال. وٕنکیٚس کِتھ کٔنۍ کَرو أسۍ ڈِفرَنشیٹ, یہِ چھا کامَن کولڈ بِکاز آف سَم اَدَر وایرَس یا یہِ چھا COVID-19 کہِ وجہ سۭتۍ. فٔسٹ چھُ کَنٹیکٹ. گۄڈٕ چھِ اگر کٲنٛسہِ آسہِ نوٗن کووِڈ پیشَنٛٹ گَرَس منٛز یا یہِ بَچہِ آسہِ گوٚمُت, سُہ آسہِ روٗدمُت 15-20 مِنٹَن بِلکُل نزدیٖک کٲنٛسہِ پیشَنٹَس ییٚمِس سَسپیٚکٹِڈ یا پرٛون کووِڈ اِنفیٚکشَن آسہِ, زَن چھُ گۄڈنیُک لِنٛک اَسہِ لَگان کہِ پاسِبٕلی وی آر ڈیٖلِنٛگ وِتھ کووِڈ اِنفیٚکشَن. مین چھُ یِہوٚے سو سَسپِشَن. اَدَروایز اگر أسۍ نِمو, یوٗجؤلی چھُ کووِڈ اِنفیٚکشَن بَچَن منٛز مایلڈ آسان, بَچَن منٛز آسان تِمَے سِمٹَم یِم تِمَن اِنفٕلَنزَس منٛز چھِ آسان. یوٗجؤلی چھُ واریاہ ڈِفِکَلٹ ڈِفرَنشیٹ کَرُن عام پیشَنٹ اَنلٮ۪س اَنٹِل کٲنٛسہِ گژھِ نہٕ کَمپلِکیشَن. سو اَتھ بارَس منٛز وَنہٕ بہٕ اِمپاٹَنٛٹ, اگر کٲنٛسہِ گَرَس منٛز کووِڈ چھُ ڈایگنوز گوٚمُت یا بَچہِ چھُ کُنہِ جایہِ گوٚمُت, سُہ چھُ اَکھ اہم کِلیوٗ نہ شاید چھُ اَسہِ کووِڈَس کووِڈ اِنفیٚکشَن ڈیٖل کَران, تہٕ اَسہِ پَزِ بَچَس کووِڈ ٹٮ۪سٹ کَرناوُن ییٚمہِ سۭتۍ پرٛوٗ گژھِ. سَسپیٚکٹ ہٮ۪کو کٔرِتھ مگر پرٛوٗ گژھِ تیٚلہِ ییٚلہِ أسۍ پَتہٕ أمِس لیب ٹٮ۪سٹ کَرو یُس أسۍ آر ٹی پی سی آر چھِ کَران, تھرٛوٹ سواب چھِ تُلان, آر ٹی پی سی آر چھِ کَران. سو دِس اِز ویری اِمپاٹَنٛٹ ٹُو ڈِفرَنشیٹ. بِلکُل ڈاکٹر صٲب, لال بازرٕ پٮ۪ٹھ جُڑے أسۍ مہنا صاحبہ. ہیٚلو. ہیٚلو, اَسلام علیکُم. وعلیکُم اسلام. میم, ایٚکچُؤلی منٛز چھِ آز أسۍ بَچَن مُتعلِق کَران کَتھ. ڈاکٹر صٲبَس چھِ أسۍ یہِ پرٛژھان کہِ کیٛازِ چھِ آز ییٖژاہ ژاس کَنٹِنیوٗ بَچَن, زُکام چھُ, ہر کانٛہہ شِکایت چھُ بَچہِ وَنان. وۄنۍ چھِنہٕ أسۍ بہران ڈاکٹرَس سۭتۍ تہِ کَنسَلٹ کَرنہِ کیٛازِکہِ آز چھُ کووِڈَن, أسۍ چھِ واریاہ زیادٕ کھوژان, أسۍ چھِ آسان ویٹ کَران کہِ آن لاینٕے گٔژھ یُن ٹی وی یَس پٮ۪ٹھ تاکہِ أسۍ بوزو أسۍ کیٛاہ دِمو بَچَن, کیٛاہ روزِ ٹھیٖک. وٕنکٮ۪ن أسۍ چھِ ڈاکٹر صٲبَس یی یَژھان پرٛژھُن, آز چھِ واریاہ شِکایتہٕ بَچَن مُتعلِق, ژاس چھِ, زُکام چھُ, سخت پٲٹھۍ پۄنٛدٕ وَنٛدٕ چھِ. جی, یہِ چھُ یُس یہِ کامَن کولڈ چھُ, اَتھ چھِ وَنٲنی کامَن کولڈ. یہِ چھُ واریاہ کامَن ہر سیٖزنَس آسان. وۄنۍ چھُ کینٛہہ سیٖزَن آسان یِمَن منٛز زیادٕ یِوان چھُ یہِ لَبنہٕ. سُہ گوٚو زیادٕ سپرِنٛگَس منٛز چھُ یِوان زیادٕ لَبنہٕ یہِ, سونتَس منٛز یا وَنٛدَس منٛز چھُ یِوان زیادٕ لَبنہٕ یہِ. تَتھ چھُ وجہ, بَچہِ چھِ آسان أکسٕے کَمرَس منٛز گِنٛدان بَڑٮ۪ن سۭتۍ, دارِ چھےٚ بنٛد آسان, تہٕ اَمہِ سۭتۍ چھُ چانٕس آسان اِنفیٚکشَنُک زیادٕ. سو گۄڈنِچ کَتھ چھِ, اَتھ چھُنہٕ گَبراوُن کینٛہہ. میجارِٹی آف یِم کامَن کولڈ چھِ آسان, یِم چھِ بَچہِ پانَے ٹھیٖک گژھان. اَتھ چھُنہٕ تیوٗت دَوا دیُن کینٛہہ. اگرَے ماجہِ باسیٚو کہِ مےٚ چھُنہٕ بَچہِ بٮ۪مار کینٛہہ, أمِس چھُ فیٖوَر, أمِس چھےٚ ژاس, زُکام چھُس وَسان, اینڈ بَچَس چھُنہٕ شانش کینٛہہ, أہرارَے چھُنہٕ بَچہِ کَران کینٛہہ, بَچہِ چھُ پرٛاپَرلی کھٮ۪وان, تیٚلہِ ہٮ۪کو أسۍ ہوم بیسٕڈ ٹرٛیٖٹمٮ۪نٛٹ اٮ۪سپیشلی یَتھ وٕنکٮ۪س کٔرِتھ, یَتھ پیرَنٹسَن واریاہ زیادٕ سِکیر چھُ کہِ أسۍ گژھو نہٕ ہاسپِٹَل کینٛہہ. ہوم بیسٕڈ ٹرٛیٖٹمٮ۪نٛٹ چھُ سِمپٕل, فیٖوَر چھُ کَرُن پیرسٹمال سۭتۍ کَنٹرول. آی ایم شور کہِ آز چھِ سارنٕے مَدرَن پاے کہِ پیرسٹمال کِتھ کٔنۍ چھُ دیُن, کوتاہ چھُ دیُن. زیادٕ چھِنہٕ دِنۍ کینٛہہ, سِمپٕل پیرسٹمال چھُ سیف یُس آرام سان گَرَس منٛز ہٮ۪کو دِتھ, نمبر وَن. نمبر ٹوٗ, پٕلینٹی آف فلوٗڈٕس, بَچَس چھُ کھٮ۪ن دیُن پرٛاپَر. بیٚیہِ چھُ بیٛاکھ بٔڑ بارٕ پرٛابلِم کٔشیٖرِ منٛز, یانۍ بَچَس چھٲتۍ چھِ خراب گژھان, یہِ چھُ سورُے بنٛد کَران. زامہٕ دۄد تہِ چھُ بنٛد گژھان, اوم دۄد تہِ چھُ بنٛد گژھان, فرٛوٗٹٕس تہِ چھُ بنٛد کَران. پَتہٕ چھِ اَسہِ یِوان پیرَنٹٕس کَمپٕلینٹ کٔرِتھ یہِ نہ چھُنہٕ کھٮ۪وٲنی کینٛہہ. یہِ کَتہِ کھیٚیہِ, پیلیٹیبٕل فُڈ سورُے اَسہِ بنٛد کوٚر, اوٚبویسلی بَچہِ کھیٚیہِ نہٕ کِہیٖنۍ. سو میٲنۍ سَجَشَن چھےٚ یِمَن یی,
اگر چھٲتۍ چھےٚ خراب گژھان بَچَس نارمٔلی چھےٚ ہر کٲنٛسہِ بَچَس ؤریَس منٛز ژورِ پانٛژِ لَٹہِ گژھان خراب اِن فیکٹ اَپ ٹُو وَن اِیَر آف ایج چھِ گژھان ؤریَس منٛز دَہہِ لَٹہِ تہِ ہیٚکہِ خراب گٔژھِتھ یُس نارمَل چھُ دیٹ میٖنٕز ایٚوری مَنتھ اگر بَچَس اَکہِ لَٹہِ چھٲتۍ گٔے خراب یہِ ہیٚکہِ نارمَل ٲسِتھ گۄڈنِکٮ۪ن أکِس دۄن ؤرۍ یَن منٛز سو بَچَس چھُ کٕلوزلی مونِٹَر کَرُن اگر بَچہِ گِنٛدان چھُ اَصٕل پٲٹھۍ فیٖڈ چھُ اَصٕل پٲٹھۍ کَران پیرَسٹمال دِیِو فلوٗٹٕس دِیِو کھٮ۪ن دِیِو سورُے دیٹ اِز سَفِشَنٛٹ فار مینیجمینٛٹ وۄنۍ اگر بَچَس باسیٚو کہِ بَچہِ گوٚو یُس اَسہِ ٲدۍ ییٚتہِ ذِکِر کٔر نٮ۪تہٕ سوٚت گوٚو بَچہِ فیٖڈ چھُنہٕ کَران پرٛاپَرلی کِہیٖنۍ ایٚکسیسِو سٕلیٖپ یی شانٛش کھٔژ یا چھُکھ آسان سُہ گرٛنٹِنٛگ یَتھ وَنان چھِ أسۍ أہرارَے کَرٕنۍ سُہ چھُ ساین آف نموٗنِیا نموٗنِیا چھُنہٕ گَرَس منٛز علاج کَرُن کینٛہہ اَنلٮ۪س اَنڈَر ڈاکٹر صٲب وَنہِ نہٕ کینٛہہ نموٗنِک پیشَنٛٹ چھِ أسۍ سوزان گَرٕ مگر سُہ کَرِ نہٕ ڈِسایڈ پیرَنٛٹ کینٛہہ سُہ کَرِ ڈاکٹر صٲب ڈِسایڈ سو یوٗجؤلی چھُ نموٗنِیا واریاہ کامَن پیشَنٹَن گژھان زیادٕ چھُ آسان یِہے کامَن کولڈ جی ڈاکٹر صٲب آپ سے یہاں جاننا چاہیں گے آزما کی بات آپ نے کی کتنا کامَن ہے یہ اور اس کے سائنز اینڈ سمٹمز کیا رہتے ہیں آزما بہت زیادہ کامَن ہے اسپیشلی کشمیر میں لیکن یہ انڈر ڈایگنوزڈ پرابلم ہے انڈر ڈایگنوز گوٚو کہِ میکزِمم پیرنٹس چھِ ونان بچس گوٚو انفیکشن تِم چھِنہٕ ایزما چھُنہٕ تِمن آسان پاے کینٛہہ یا تِمن چھِ ونان تُہنٛدِس بچس چھُ ایزما تِم چھِ کھوژان ایزما چھُنہٕ سیٖریس ڈِزیٖز کینٛہہ اِٹ اِز ناٹ لایک کہِ یہِ ہسا چھُ سُہ ڈِزیٖز یتھ نہٕ ٹریٖٹمنٹ چھُ کینٛہہ یہِ چھُ واریاہ مایلڈ ڈِزیٖز مگر یتھ لاین آف ٹریٖٹمنٹ ڈِفرنٹ چھُ اتھ چھُنہٕ سُہ یوٗجول ٲسکِن دِمہوس اینٹی بایوٹِک بٲتل ٲسکِن دِمہوس ژاسہِ بٲتل تہٕ بس یہِ گوٚو ٹریٖٹ نو اتھ میلہِ ٹیمپرری رِلیٖف ژاسہِ دوا بٲتلہِ سۭتۍ کیازِ ژاسہِ دوا بٲتلہِ منٛز چھُ آسان برونکوڈایلیٹر سُہ چھُ ٹیمپرلی تھوڑا سا نہ یِم سانہِ شوٗچہِ نالی چھِ آسان تِمن چھِ تھوڑا کھٔٹراوان پیرنٹسن چھِ تھوڑا رِلیٖف آسان مگر سُہ چھُنہٕ ایٚکچُوَل ٹریٖٹمنٹ کینٛہہ سو گۄڈنیُک سوالس چھُ جواب یی کہِ یہِ چھُ واریاہ کامن مگر انڈر ڈایگنوزٕڈ چھُ کٲنٛسہِ تہِ مٲلِس ماجہِ ییٚمِس باسہِ کہِ میٲنِس بَچَس چھُ گژھان بار بار چھٲتۍ خراب اکھ اوٚن مےٚ ؤریَس منٛز ہیٚکن پانٛژھ شیٚے لَٹہِ گٔژھِتھ مگر کانٛہہ چھُ وَنان کانٛہہ مَدر چھےٚ وَنان نہ مےٚ چھُ باسان رٮ۪تکَس رٮ۪تَس چھُ آسان میٲنِس بَچَس ژاس یا زُکام مٔنٛزۍ چھَس شانٛش تہِ کھسان یا اسپیشلی کُنہِ خاص سیٖزنَس منٛز یہِ گوٚو سونٛچُن یہِ چھُنہٕ اِنفیکشن کینٛہہ یہِ چھُ ایزما یَتھ لاین آف ایٚکشن چھِ ڈِفرنٛٹ لاین آف مینیجمینٹ چھُ ڈِفرنٛٹ تِمن پَزِ ڈاکٹر صٲبَس سَمکھُن اسپیشلی اَسہِ چھُ واریاہ اَصٕل ایزما کٕلنِک سِکِمزَس منٛز اَسہِ نِش یِن أسۍ چھِ پرٛاپر یِمن ایویلویٹ کران اگر اَسہِ باسان چھُ ایزما أسۍ چھِ پیرنٹسن کونسلنگ کران تہٕ ٹریٖٹمنٹ چھِ سٹارٹ کران انشاء اللہ تِم گژھن بچہِ بالکل ٹھیٖک جی بالکل ڈاکٹر صٲب بڈگام پٮ۪ٹھ جُڑے اَسہِ سۭتۍ کالر یِم چھِ خان شفیق صٲب ہیلو وعلیکُم السلام جی ڈاکٹر صٲب جی ؤنِو حظ ڈاکٹر صٲب عرض چھُ جی ؤنِو وۄنۍ فرمٲیِو بہٕ بوزان بچہِ چھُ باوور أمِس چھُ روزان میکسِمم نس بنٛد پونٛدٕ ما چھِ زُکامَس سۭتۍ پیٚوان أچھ ما چھَس وۄجہِ گژھان حظ مٔنٛزۍ اوٚش وَسان أچھَن یا پانَس نیران کَشُن وغیرہ وٕچھ حظ زٕ وجہ ہیٚکن ٲسِتھ اکھ ہیٚکہِ ٲسِتھ مٔنٛزۍ چھِ آسان حظ پارٕڈِج یَتھ وَنان چھِ نَس چھِ آسان أنٛدرٕ کِنۍ یُس سیٚپٹَم چھُ آسان سُہ چھُ ہوٚل پَہن آسان اگر تَمہِ سۭتۍ تہِ ہیٚکہِ بَچَس نَس روٗزِتھ کرٛانِکٔلی بنٛد تَمہِ خٲطرٕ چھُو تۄہہِ ای این ٹی سٕپیشلِسٹ اَکہِ لَٹہِ وٕچھُن تِم وٕچھن تِم کَرَن سُہ روٗل آوُٹ تِم وٕچھن کہِ أمِس چھا نَس أنٛدٕرۍ کِنۍ ہج کِنہٕ نہ اگر سُہ ٲسۍ تَتھ چھُ علاج ڈِفرَنٛٹ تِمَن نِش مگر اگر تِمو نہ أمِس چھَنہٕ نَس ہج کینٛہہ تیٚلہِ ووٚن مےٚ بیٚیہِ یُس أسۍ چھِ وَنان سُہ گوٚو أمِس چھُ ایٚلَرجی ایٚلَرجی اگر چھاتہِ آسہِ تَتھ چھِ آسان ایزما وَنان مگر ایٚلَرجی اگر نَستہِ ہِنٛز آسہِ تَتھ چھِ أسۍ وَنان ایٚلَرجِک راینایٹٕس یِتھ اَتھ تہِ چھُ الگ ڈِفرَنٛٹ ٹرٛیٖٹمنٛٹ اَتھ چھُنہٕ ٲسکِن دَوا کہِ اَتھ چھِ دِوان أسۍ نیزَل سِٹیٖرایڈٕس یعنی کہِ نَستہِ کِنۍ چھِ أسۍ اَکہِ قٕسمُک پَمپ دِوان سُہ چھِ أسۍ دۄن ترٛٮ۪ن رٮ۪تَن تھاوان حظ تہٕ تَمہِ سۭتۍ چھِ واریاہ اِمپروٗمٮ۪نٛٹ حظ گژھان بَچَن تُہۍ گٔژھِو میٲنۍ سَجَشَن چھےٚ بِلکُل چھُنہٕ کُنی جایہِ گژھُن گۄڈٕ چھُ ای این ٹی چیٚک اَپ کَرناوُن اگر ای این ٹی سٕپیشلِسٹَن ووٚن کہِ نَسا ڈی این ایس چھُنہٕ کینٛہہ تیٚلہِ چھُ اَسہِ نِش یِیِو یا بیٚیہِ کٲنٛسہِ ڈاکٹر صٲبَس نِش گٔژھِو أسۍ وٕچھو اگر ایٚلَرجِک راینایٹٕس آسہِ أسۍ دِمو نیزَل سِٹیٖرایڈٕس تُہٕنٛدِس بَچَس باسہِ واریاہ زیادٕ اِمپروٗمٮ۪نٛٹ تُہۍ وٕچھِو پانہٕ اگر یہِ ایٚلَرجِک راینایٹٕس آسہِ ٹرٛیٖٹمٮ۪نٛٹ گژھنہٕ سۭتۍ گژھِ أمِس واریاہ اِمپروٗمٮ۪نٛٹ اَمہِ اَتھ ایٚلِمٮ۪نٛٹَس بِلکُل ڈاکٹر صٲب صفا کٔدلہٕ پٮ۪ٹھ جُڑے أسۍ محمد عرفان بٹ صٲب ہیلو وعلیکُم السلام جی استقبال آپ کا پروگرام ہے سوال پوچھے اپنا میرا سوال ڈاکٹر سے ہے کہ ایکچولی یہ جو ابھی انفلوئنزا ویکسینیشن ہو رہی ہے سب کر رہے ہیں تو یہ بچوں کو ہم کریں یا نہ کریں تو اگر کر سکتے ہیں تو کب تک کر سکتے ہیں
جی جو انفلنزا ویکسین ونکس کران سٹارٹ گو وی یمی رت گو یہ سٹارٹ وی دون ترن رتن مین پرسکرائب کران جی جی ہاں یہ ہوں تھی کرت اٹ از گڈ ویکسین اگر اسپیشلی تم بچن مز کرن آلریڈی اس چھاتی ہند تکلیف یت مز ایزمٹک بچہ اس یا اس ونی ذکر اس کران باقی کرانک چھاتی ہند تکلیف سسٹک فائبروسس یا بچہ اس کمزور یا بچس اس ٹریٹمنٹ چلان یم سی تمس امیونٹی اس کم کنسی دیوان سٹیروائڈ یا کنسی آسان گاڈ فاربٹ کنسی آسان لیوکیمیا کینسر بچس تمس چھ دیوان پتہ کیمو تھراپی تمن منز چھ اسینشلز کرن پتہ گو جنرل بچہ یمن یمن کہین دود چھ اگر پیرنٹس ایفٲڈ ہیکن گژھتھ ویل اینڈ گڈ آئی ول رکمنڈ مگر اگر نہ پیرنٹس ایفٲڈ ہیکن کرتھ ضرورت چھ اٹ از ناٹ سو امپارٹنٹ کہ نسا ضروری چھ کرن پرس تان اس یہ رکمنڈیشن اسپیشلی انڈین اکیڈمی آف پیڈیاٹرکس یعنی کہ ہندوستان ہز بچن ہز ڈاکٹرن ہز فورم اس یہ رکمنڈیشن کہ ہندوستانس مز پز اسپیشلی تمن بچن مز کرن یمن بچن مز کان دود آس یمن انفلنزا ہیک سیریس گژھتھ یوکہ چونکہ ونکس چھ کووڈ سیزن دہ وچ اچھا کان گائیڈ لائن سپیسفک فرام یونی فارم مگر مین رکمنڈیشن چھ اگر ہیکہ ایفٲڈ گژھتھ تو بیٹر چھ کرن مگر یہ چھ نہ کہ نسا ضروری چھ کرن بیسک یم اسہ پرکاشن چھ نین ہر کانسہ بچہ تم چھ نین اگر نہ کان ایفٲڈ ہیکہ کرتھ ضرورت چھ تیلہ کرن کیا تم نین پرکاشن بالکل ڈاکٹر صاحب اننت ناگ پر جڑے اسہ جہانگیر احمد صاحب ہلو وعلیکم السلام وعلیکم السلام اسلام آباد جی استقبال ہے تون سوال ونیو پنن اچھا جی باچہ حکومت تو تم سا اکثر ڈاکٹر صاحب چھوڑ گت نہ خراب تم سا پانچ صحیح ڈاکٹر صحیح چل تا تم سا تھوڑا بہت کمزور نہ تھا دیگر پانچ پہ ہسپٹلائز کر کم سے کم دو دو ایڈمٹ کا تو ایڈمٹ یار شیئر باغ کا سیون کر اسلام آباد دے دی لوک میں سے کم سے ایڈمٹ کر اج تم جسم فرق محمود یاد اگر تم چھوڑ گت نہ پانچ پہ ہسپٹلائز ضروری کر وچھ گڈ ونی مے تو بچہ چھا تو باسان وزن چھ ٹھیک چھا تو باسان بچہ گرو پراپرلی گسان اہن حظ بچہ چھ ٹھیک حظ مگر تھوڑا بہت کمزور ہے کمزور چھ تھوڑا بہت وزن ما چھ کورمت ریسنٹ پاسٹس مز کل لٹہ گرس مز ما ایلرجی ہند تکلیف ژمہ ہند ایلرجی نستی ہند ایلرجی یا چھاتی ہند تکلیف ما گرس مز کنسہ ماجہ سائڈ یا فادر سند سائڈ کنسہ مگر تمہیں اکثر اچھا بیاض تمہیں یہ پہ گھن چھاتی ہند اٹیک جلدی امس وجہ سے اکثر چھت گھن خراب اچھا امس چاس ادر آسان کن یہ خوشک ذاس آسان اکثر امس تھوڑا بہت اچھا وچ پروگرامس مز ہوں ساری سوال پرست کی البتہ بہ وقت چیز امپورٹنٹ بچس اگر چھج اس بار بار گسان خراب اینڈ وزن اس بچس یوجولی نارمل اگر تی وزن کریو امس اینڈ ڈاکٹر صبس ہیو سو ون یہ سا وزن امس نارمل یوتھ آسن گوس پانچ ورس بچس یوجولی چھ تیل آسان کھا ولٹ تکلیف چھاتی ہند چھاتی ہند کی ولٹ تکلیف تہ مگر اگر وزن آسہ نارمل کھسان بچس بیس بار بار چھ گسان خراب تو ہوں جنرلائز کرت کہ ولٹ تکلیف چھ کی مائلڈ تکلیف ون اگر بچس بار بار چھ گسان خراب ایڈمٹ چھ پیوان بار بار گھن بہ ون بی یہ کت یہ ہیکہ ایلرجی اسیت یس مے گوڈے ذکر کر یہ گسان انڈر ڈائگنوز کشیر من چھ اس واریا وچھان کہ واریا چھ بچے وری وادن پٹھ آسان اینٹی بایوٹک کھیوان مگر تمن چھ ایلرجی آسان تمن چھ ایلرجی ہن تکلیف آسان یت کہ ٹریٹمنٹ ڈفرنٹ سو تہند خاطر تہ مے یہ اخ سجیشن اخ کرنی تی وزن بچس اگر بچس نارمل وزن چھ تیل ہیو تی اننت ناگ ڈاکٹر صبس تم وچھن کہ یہ چھا ایلرجی کن نہ ون اگر بچس وزن تہ چھ واریا کم ڈاکٹر صبح ون نز یہ چھ امس یوتھ پانچ وری بچس گوس وزن آسن تمہ کھن چھ واریا کم تیل کر بہ رکمنڈ سکیمز یون تیل ما پین کی ایڈیشنل ٹیسٹ کرن یم نہ بی کن جائے چھ گسان کی تم چھ سکیمزس مز گسان تم چھ اس وچھان کہ ارکس چھ سن ٹیسٹ کرن سویٹ کلورائڈ ونان چھ سو چھ سسٹک فائبروسس مز کران سو چھ گسان سکیمزس مز چھ باقین جائن گسان کی اتھے کن سپائرومیٹری سو کی تیل پیو تو یون اسنی سکیمز انشاءاللہ تیلی وچھونا اس بچہ تو اس کرو تمہیں طریقے بالکل ڈاکٹر صاحب نیو دہلی سے ہمارے ساتھ فون لائن پہ جڑ چکے ہیں ایم کے بٹ صاحب ہلو آداب آداب جی آداب سر ہاں آداب آداب ڈاکٹر صاحب
डॉक्टर साहब मैं ये कहना चाहता हूँ सर्दियों में वंदस मज जाती साइंस से और बहुत लोग साइंस से साथ सर्दी मशीन उस पेवान रूद उस पेवान ऐसे जवान पेरेंट्स या तमीज उस क्या गसन तमीज से सवन कमरन में वन बच्चे हम सर लाके शिवगुरिया पांच वर्ष सो गई जिंदा ने सिंगल पते जापान एम सर खुद रेस्पिरेटरी सिस्टम शांश से वंदस मज सर्दी लगा पते सवन कमरन में वन जिसे ऑक्सीजनेट उसने हकान बच गए से یہ ریسپریٹری پرابلم آج کووڈ خدا رچن سارن ات مجھے بچن کوتا احتیاط تاؤن پیرنٹس کت پہ پکن یہ اخ مسل مگر یہ ریسپریٹری پرابلم یہ زن وندس میں وندک میون کوشچن اچھ تاؤن دار درواز بند تمہ وز یم اچھے ہوا تازہ آن سہ گھس امہ اگر ریسپریٹری پرابلم تمس یہ ہے سانس یہ ہے شانش فسٹ کلاس پہ یہ بچہ امس دباؤ پیون تمہ وز دار بند کرنے سے یہ میسج دیتو تھی پنہ بکاز یو آر ڈاکٹر یہ دیکھن یہ وندس من گھس دار درواز سو یل امس ریسپریٹری پرابلم آمس بچار بچس شانش تسان ختم اٹ شوڈ بی ٹیکن ان ٹو اینڈ جورنگ دیز کووڈ ٹائمس یور میسج ول ویری نائس اف یو ول ٹیل دا پیپل دیٹ دس شوڈ بی ٹیکن ان ٹو ویو بیس کاشن تھون آج کل کووڈس من بکاز دے ہیو ٹو کیپ دیئر اون چلڈرن ویری ان ڈفرنٹ سکس فیٹ اوے تھینک یو سو مچ ایم جی بٹ صاحب پروگرام میں شامل ہونے کے لیے بٹ صاحب تو واریا اہم میسج یس بالکل بالکل ویلڈ پوائنٹ چھ وندس مز کیا چھ زیادہ گسان خراب بٹ صاحب بالکل ویلڈ اخ اس بالکل سارے دار بند کران سو اگر گھر بیچ اکوٹے بہوان گھرس مز سو اگر گھرس مز یم ریسپیریٹری انفیکشن چھ گس کووڈ چھ وچھان اکس اس گھرس مز یلاری ڈیفینیٹلی بد چھ ٹرانسمٹ گسان واریا ریپڈلی اتھ چھ یہ ٹرانسمٹ گسان اتھ کن ساس کر کنسی ایروسال چھ گسان جنریٹ ایئر ڈراپلیٹ چھ گسان جنریٹ بیاکھ نفر چھ بچہ آسیا بوڑ چھ سنی شاہ تہ تمس تہ گسہ سو توے چھ اس وچھان وندس مز چھ گسان چھاتی ہند تکلیف اسپیشلی انفیکشنز واریاہ کامن اچھ تھوان داری درواز بند اکسی کمرس مز چھ روزان تہ اگر اکس گو کن طریق نبر پیٹھ اون کنسی بڑ زکام یا ژاس بچن لاریو ڈیفنیٹلی نمبر ون دس از امپارٹنٹ ٹھیک چھ اتھ چھ گرمی تھون کمرس مز مگر یہ تہ چھ تھون وینٹیلیشن ہند چھ اس خاص خیال تھون بیس چھ کرن اوور کراؤڈنگ کوشش کریں اکسی کمرس مز بہت ساری بہت شنگو تھی مز تک مجھے ریسپریٹری انفیکشن چانسز زیادہ بڑھان سیکنڈ امپارٹنٹ نیوٹریشن وچ حس رت کال اکثر کھیوان فروٹس تہ واریاہ زیادہ سبزی آسان واریاہ ایویلیبل اچھا امیونٹی تہ پنن آسان امیونٹی سٹرانگ آسان وندس مز چھ اکثر آبود وچھنے پیرنٹس چھ فروٹس بند کران وائیں وائس نہ کیل کہین وندس مز وائیں وائس نہ سنگتر کہین بہ چھس یہ مت کلیئرلی یژھان ختم کرن کہ ایون اگر کوئی چھت آس خراب چاہے سہ کووڈ انفیکشن چھ یا نان کووڈ انفیکشن چھ بچہ ہے یا بوڑھ ہے تتھے کن میو کھیت سبزی کھیت یت کن سہ نارملی چھ کھیوان انفیکٹ ات درمیان چھ زیادہ کھیون کیازکہ یمن مز آسان ملٹی وائٹمنز ملٹی وائٹمن چھ اس ڈائریکٹلی امیونٹی بوسٹ کران حس سو وندس مز کیاز چھ انکریز گسان زی ریزن چھ امپارٹنٹ یم اس اوائڈ ہیکو کرت اگر اوور کراؤڈنگ پور وینٹیلیشن دیم گو نیوٹریشن سو یہ میسج مین تہ بٹ صاحب میسج تہ چھ یہ سو اس پز فالو کرن بالکل سار شریف پھر جڑے اسد عبد المجید میر صاحب ہلو ہلو السلام علیکم السلام علیکم وعلیکم السلام میڈم میں رہنا والی سے عمر کی میر والا جی استقبال تو ہوں سوال میں پڑھو میڈم میں سوال ہے کہ ڈاکٹر صاحب یوسف سے کہ انفلوئنزا ویکسین کرانا جی ہلو میں نے اسے بولا انفلوئنزا ویکسین جس طرح ہم سے یہ سے ادن تن کران جہاں سے بچن سے پھرک اگر بچن ہکو پھرک تمن ہکو سیم کوانٹیٹی پھرک جو دس ایڈلٹن سے پتہ ایڈلٹن کران بے ونٹو این بار ونٹو ایسا کو یہ اندر 3 ایئر بچت کر سکتا یا مور دین 3 ایئر اگر بچا سکتے ملتے ہیں تو پھر ایج بار ملتے بچن ہی کمن کمن ہے تو پھر اس بے ونٹو کوانٹیٹی بچن کتا کوانٹیٹی ہے تو پھر چاہے سیم کوانٹیٹی کرنے لیتا اگر تو کرو کہ تھوڑا لیس دین دیٹ کوانٹیٹی بالکل میں آپ کو سوال سمجھ یس تہ بچہ شہریت ہیور آس تمس ہیکو انفلوئنزا ویکسین کر سیزنل انفلوئنزا ویکسین یوجولی چھ زٕ ٹایپ آسان ناردرن ہیمسفیئر ساودرن ہیمسفیئر یم چھ سٹیڈی گمژ کشیر مز یہ آمت وچھنہ کہ ناردرن ہیمسفیئر چھ افیکٹ سو ہمیشہ گوس پرژھن یمس نش تہ ویکسین کریو یہ چھ آمت ناردرن ہیمسفیئر کن ساودرن ہیمسفیئر ساودرن ہیمسفیئر چھ ارلی یوان سو یوجولی اگست سپٹمبر ارلی سپٹمبر تو یوجولی گوس کرن کنفرم تہند گوس کرن ناردرن ہیمسفیئر سو مور دین سکس منتھس گوڈنک پوائنٹ سیکنڈ پوائنٹ چھ بلو 3 ایئرز آف ایج فرام سکس منتھس ٹو 3 ایئرز آف ایج چھ کرن ہاف ڈوز 0.25 ایم ایل آز کل ویکسین تہ اورے یوان 0.25 ایم ایل
اگر نہیں وہ آپ اڈلٹ وولن پوائنٹ فائیو ایم ایل سہ ہاف دین ہاف ڈسکارڈ کر سو مو اپ ٹو تھری ایئرس آف ایج پوائنٹ ٹو فائیو ایم ایل ابو تھری ایئرس آف ایج پوائنٹ فائیو ایم ایل وی اگر گوڈنچ لٹ سٹارٹ کر ویکسنیشن یعنی کہ پھرس اس بچس انفلنزا ویکسین ملومت کی گوڈنک وری اپ ٹو ایٹ ایئرس آف ایج زو ڈوز کریں ون منتھ اپارٹ یہ کر مازس منائس ڈیلٹوائڈس من اگر بچہ مور دین ایٹ ایئرس آف ایج تیل اکوئی ڈوز گوڈنک وری پہ کر مگر اگر تھی گوڈنک وری زو ڈوز کرو دمہ وری پہ کر ویکسین بیس مگر اکوئی اکوئی ڈوز پہ سبسیکوینٹ ایئرزن مز کر سو گوڈنک وری زو ڈوز نیکسٹ ایئر پہ اکو اک ڈوز مگر اگر ایج مور دین ایٹ ایئرس اکوئی ڈوز کر ٹھیک ڈاکٹر صاحب آج امچ کت کر تو تھی ویسے ونان پیرنٹسن پہ کاشیس روزن ویدر ہندس بچس مجھے کن پرفیوم ستھ زن سمٹمز ٹرگر گھان یا کن سیزنس مز کیا ات یہ کرائٹیریا زن سیزنس مجھے زیادہ وتش لگان ات زت امپارٹنٹ گوڈنچ کیا مدر ہیکیا تھوڑا سا سوچت کہ شاید چھ مے بچ ایزمک تت ات چھ کینہہ کلیوز یہ مدر ہیکہ یوز کرتھ کہ شاید چھ مے بچس ایزما اینڈ مے چھنہ نارمل ٹریٹمنٹ دیون امس کینہہ مے چھ نیون سپیشلسٹس نش سو دیٹ امس ملہ ٹریٹمنٹ پراپر ایزمک تت مجھ گوڈے فیملیسٹ کنسہ امپارٹنٹ گوڈے بچس چھ بار بار چھٲدۍ گژھان خراب فروکینٹلی ہر رت چھ بچس چھٲدۍ گژھان خراب نمبر ون پوائنٹ نمبر ٹو پوائنٹ کہ بچس ہا چھٲدۍ گژھان خراب مگر مے ہمسایس ہمساین تہ گژھان بچن چھٲدۍ خراب مگر ژون پانژن دۄہن چھ چھٲدۍ روزان تمن خراب مگر مے بچس ژاس شروع گژھان یہ نہ چھنہ پتہ تھفے تلان سو دس از اندر کلیو کہ شاید چھنہ یہ ریسپریٹریکٹ انفیکشن کینہہ یس کامن کولڈ چھ آسان یتھ مز نارمل ڈیوریشن چھ یہ سیون ڈیز اگر بچس رود مور دین ٹین ڈیز یا مور دین فورٹین ڈیز ژاس بچہ ادروائز ہیلدی ایکٹو پلے فل مگر ژاس کنٹنیو کران دس از سیکنڈ ہنٹ تھرڈ ہنٹ چھ اگرے بچس پپنی آواز درائے فورتھ ہنٹ چھ کہ اگرے بچس آس ایسوسیٹڈ پوند تہ پیوان اچھ وجہ گژھان یا پانس نیران گرچہ ہاں سو کیازِ یہ سپیکٹرم کنے سو اگر یم چیز اس ان اس گو سوچن شاید چھ اس بچس ایزما تہندس سوالس پہ بہ بیس تہ ون سیزن یس سیزنس مجھ سیزنل ایزما چھ زٕ ٹائپ آسان سیزنل ایزما اینڈ پیرینیل ایزما سیزنل ایزما گو اڑین بچن چھ کنہ خاص سیزنس مز ایزما کران یتھ مز اکثر چھ کشیر مز آمت وچھنہ سپرنگ سپرنگ مز چھ فلے نیران پوشن پولن چھ آسان ہر کن جائے پولر چھ سٹرانگ الرجن سو وارین بچن چھ گژھان خاص سپرنگس مز سپرنگ تہ چھ نیران تمن چھ گژھان الرجی ٹھیک تمن چھ ژاس گژھان ٹھیک اتھ ونان سیزنل ایزما مگر کانہہ چھ گژھان یتھ مے ونہ ٲدۍ ونہ ہاؤس ڈسٹ مائٹ ہاؤس ڈسٹ مائٹ چھ تھرو آؤٹ ایئر آسان گرن مز قٲلینن مز آسان سافٹ ٹوائن مز آسان سو یمن ہیکہ وری کس وریس گژھت سو کنہ سیزنس مز تہ ہیکہ گژھت مگر کانسہ بچہ ہیکس وری کس وریس تہ گژھت وۄنۍ چھ تھرڈ ٹریٹمنٹ واریاہ مول موج ہیکن یہ تہ ونتھ ول حظ ڈاکٹر صٲب اگر حظ أمس ژاس چھ کران أسۍ حظ چھ دِوان ژاس دوا تہٕ ول حظ پکان چھُ نو یہ چھُ غلط اکھ کتھ ٹھیک چھُ ایکیوٗٹلی باسہِ مٲلِس ماجہِ ژاسہِ دوا دیُت أمۍ کٔر ژاسہِ دوہن کٔر برونکو ڈایلٹیشن تہٕ بچہٕ گوٚو ٹھیک نہ بیاکھ پرابلم چھِ امہِ سۭتۍ گژھان کرونِکلی چھِ گژھان یِم شاہ نارِ لۄکچہِ ہاں پٔرمنٹلی اگر اکھ سٹیج چھُ واتان تِم چھِ پٔرمنٹلی لۄکچہِ گژھان سو سُہ چھُنہٕ بچہٕ سٕنٛدِ چھاتہِ خٲطرٕ ٹھیٖک کینٛہہ تِم چھِ پتہٕ پٔرمنٹلی روزان شانش آفٹر سم ٹایم دہہِ وُہٕرۍ پنٛدہے وُہٕرۍ ییٚلہِ سُہ اڈلٹ چھُ گوٚمُت سو ییٚمِس بچس پراپر علاج ووت ایزما خٲطرٕ ییٚمِس أسۍ اِنہیلر چھِ دِوان تٔمِس بچس چھِنہٕ یہِ کمپلِکیشن گژھان کینٛہہ سُہ بچہٕ چھُ روزان ٹھیٖک ایز کمپیٲڈ ٹُو سُہ بچہٕ ییٚمِس سِمٹومیٹِک ٹریٖٹمنٹ چھُ بِلکُل ڈاکٹر صٲب یہاں پہ آپ سے یہ بھی جاننا چاہیں گے کہ ایزما اٹیک میں ہوتا کیا ہے ایکچولی ایزما اٹیک تین طریقے کے ہوتے ہیں جس میں ہم مائلڈ بولتے ہیں ماڈریٹ اور سیویئر مائلڈ گو بچہٕ اوس ٹھیٖک رات تام اچانک گٔے ژاس سٹاٹ رژھِ نہ چھےٚ شانش مگر شانش چھنہٕ تیٖژ زیادٕ کینٛہہ کہِ بچس چھُ کتھ نہٕ بنان کرٕنۍ بچہٕ چھُ ہامپتا ہے بچہ سانس پھوٗر رہی ہے بچہ کہِ بچہ چل نہیں سکتا ہے بچہ چھےٚ ژاس بیٚیہِ چھس تھوڑا ویٖز آسکلٹیشنس پٮ۪ٹھ چھِ أسۍ وٕچھان ویٖز اتھ چھِ أسۍ ونان مایلڈ ایکسرسایزیشن یہِ چھِ ہٮ۪کان أسۍ گرس منٛز تہِ ٹریٖٹمنٹ کٔرِتھ مگر کٲنٛسہِ چھِ گژھان ماڈریٹ اور سیویر ماڈریٹ ایکسرسایزیشن گوٚو بچہٕ اوس ٹھیٖک اچانک گٔے ژاس سٹاٹ شانش کھٔژ کٔرِنۍ واریاہ ونان چھِ پتہٕ حظ پیٚو اچانک بچہٕ ہسپتال جلدی رٲتھ کیُتھ نیُن تو ان کو سانس پھوٗلتی ہے تِمن چھُ کتھ کرٕنۍ مُشکِل گژھان پٔکِتھ چھِنہٕ تِم بچہٕ آسان دیٹ مینٕز تِمن چھِ ایکیوٗٹ ایمرجنسی اگر نہٕ یہِ ٹیکٕل کرو اِمِجیٹلی یہِ ہیٚکہِ اللہ تعالیٰ دِنۍ نجات یہِ ہیٚکہِ مُشکِلُک بٲیِس سپدِتھ سو یوٗ ہیو ٹُو ٹیکٕل دیٖز چِلڈرن کُیِکلی کینٛہہ بچہٕ چھِ پٮ۪وان آی سی یوٗ یَس منٛز ایڈمِٹ کرٕنۍ تِمن چھُ پیٚوان آکسیجن کرُن سٹاٹ اینڈ پتہٕ چھِ أسۍ تِمن پراپرلی کاونسلنگ بِلکُل ڈاکٹر صٲب تۄہہِ خٲطرٕ چھِ بیاکھ اکھ کال یِم چھِ جاوید احمد ٹاک صٲب اننت ناگ پٮ۪ٹھ کال کران ہیلو اسلام علیکم وعلیکُم السلام
جی جاوید صاحب استقبال کرو شکریہ بشس جاوید احمد عرض کرن جی استقبال اس تو ڈاکٹر صاحب چھ شکریہ کی کہ مایا اس پروگرام اس واری اویئرنس کے ایم سی تو یم زن سیریبل پالسی بچے آسن یا مینٹل ڈسیبل بچے آسن یا یم زن ریسپریٹری ٹریک ڈیزیز چھ گوڈنی پٹھے آسن جن گڑی تو ڈاکٹر صاحب چھ التجا یوان کرن کہ تم کرہن تھوڑا سا تک پٹھ کے واش اپ کی یمن چھ زیادہ روزن ہمیشہ یوزن یہ بریدنگ کمپلیکیشنز تو تم کت پٹھ ہکو دور کرت یم زن سیریبل پالسی کیا مینٹل ڈسیبل بچے یا ڈسیبلٹی کا سے بچے چھ یم زن جن گڑی ڈسیبل چھ آسن یہ چھ واریہ امپورٹنٹ ٹاپک ان فیکٹ اتھ پٹھ اکھ پروگرام کرت چھا تہ تکلیف تمن پیشنٹن من یمن دماغی کی تکلیف آس ات ہو پورا ات پہ پروگرام دت مگر بہ ون نٹ شیلس من تہ چھو واریہ اہم ٹاپک اس بچہ اکثر نیگلیکٹ گسان بیم بچن بچارن بار بار پیوان ہاسپٹلائز کرن نمونیا کی وجہ سی خاص طور پر سیریبرل پیلسی آپ سیویر سیریبرل پیلسی آئی پور نا یس مجھے ڈاکٹر مس کواڈرپلیجیا تمہن آسان نرِ تہ انوالو گمت زنگ تہ انوالو گمت بیس تم مینٹلی ریٹارڈڈ تمہن اک پرابلم آسان یمن یا کھین کھان اچھان ہٹس پہ کاڈنیشن اخلی کھین نارملی کھان ششنور بند گسان مومینٹرلی تو یہ میادس من کھین گسان مگر یم سیریبرل پیلسی پیشنٹ آسان سیویر سیریبرل پیلسی یہ کاڈنیشن آسان کہ اتھ ونان سیڈو بلبر پیلسی سو یم کھان کھین گسان میادس من مگر پارٹ آف فوڈ گوز انٹو ونڈ پائپ یل تہ کھین گھس ونڈ پائپس یمن گسان ام سیت نمونیا یہ ہیکان سیویر نمونیا گسیت یہ واریہ اہم ریزن یمن بار بار چھ گسان خراب ون کتھ کن ہیکو یہ پریوینٹ کرت ات رکمنڈیشن اس ہارس مگر یہ ریئلٹی اس پیرنٹسن ایکسپٹ کرن یمن اگر کس تہ سیریبرل پیلسی سیویر سیریبرل پیلسی آسہ باسان مجھے بچہ بار بار ریتس من اکہ لٹہ امس نمونیا گسان یا دوہ ریت نمونیا گسان امس ٹیوب فیڈ سٹارٹ کرن امس ہیکو نس کن کھین دت کی ام سی بڑھے امس اخ وزن تہ بیس گھس امس نمونیا کم بیس امس بچس یوجولی تھوان یہ 30 ڈگری اینگلس پہ یعنی کہ کل تو شانس امس تھو 30 ڈگری ہیور سو دیٹ میاد پہ کھس تہ کھین کی سہ گھس شوشس من کی ان فیکٹ بہ ون اخ سٹپ فردر اویرنس خاطر اس بڑ ان یوجول باسو تہ سہ گو کہ سیویر سیریبرل پیلسی آسہ اینڈ یمن بچارن یمن بچن بچارن بالکل ریتس من 15 دن پہ اینٹی بایوٹک دن تمن بیسٹ آسان ٹیوب جزنیاسٹمی کرنی یعنی کہ میادس نش زدہ کران تپر ٹیوب تراوان تپری کھین تراوان اینڈ یہ بیسٹ ٹریٹمنٹ اگر تھی ویسٹ گسو یمس تہ سیریبرل پیلسی سیویر آسہ تمس گکسی ورس من ٹیوب جزنیاسٹمی فیڈ کران اینڈ تم بچہ ریزنیبلی واریاہ ٹھیک روزان ویسٹس من ایز کمپیئر ٹو سنس سانہ کنٹری من بالکل ڈاکٹر صاحب نیکسٹ کال سورا سری نگر پہ جی آر رینا صاحب ہلو السلام علیکم وعلیکم السلام استقبال تہ سوال ورنہ پن عرض ڈاکٹر صاحب گزارش اچھم کہ اخ گو کہ بچس وی عام طور پر چھ خراب گھان پہ ڈاکٹر صبح گھان امن ڈاکٹر صبح کن سات دوا دان تو بالکل ٹھیک گھان تو ونکن کن حالات من اگر ویسے بچس تم سائنس سمٹمز آن مطلب اس تمہیں ڈاکٹر صبح اکہ دستیاب کورمت ونکس مطلب کورونا وائرس کن ہوں بچہ ہسپتال دن ڈاکٹر صبح زیادہ من بچہ ہسپتال وزٹ مہ کرو زیادہ فرکوینٹ وزٹس کی اگر وی بچس سائنس سمٹمز آپ تو سہ مول موج ہے تمہن بچن پہ یم سات تمہیں بیگ باسی یہ تکلیف سہ ہیکیا تمہیں استعمال کرتے اتنا متعلق ون ڈاکٹر صاحب تو دم گزارش کہ ویکسین ہوں نوز جی تو ونکن کن حالات من مطلب ہاسپٹل بچن من ہوں ونکس تک پہ ویکسین کرت کی ات متعلق کیا پالسی ہے کہ بچن کت پہ کرو ویکسین مطلب یو زن ونکس ہاسپٹل دورے روزان شکریہ رینا صاحب ترے سوال اک اک جواب گوڈنک سوال کہ بچن اکثر گسان چھت خراب یمن ہیکوا گھر ٹریٹمنٹ کرت وچھز اگر بچہ ادروائز نارمل امس ادروائز کہین تکلیف بچہ ہیلدی بچہ امس کورن زکام ساس یس یمن سرکمسٹنسن من ایز لانگ ایز بچہ ساس تف زکام وسان اینڈ تہ شور کہ بچس شانش کی سہ باسہ پیرنٹسن سیود یا چھاتی اندر کی نہیں اور جا رہی سو بولتے انٹرکوسٹل ریٹریکشن یعنی کہ چھ شہن وقت اندر گسان ہاں چیسٹ ریٹریکشن یت ونان یا بچہ اہرارے کران کی نیول بچہ کی بچہ گو نہ ایکسیسو سلیپی کی وومٹنگ کران بچہ کنٹینیوسلی کی اگر یہ سائن بچس بچہ سمپل فیور
تہٕ بیٚیہِ چھِ ژاس. بِلکُل ہیٚکِو تُہۍ گَرَس منٛز سِمٹومیٹِک ٹرٛیٖٹمٮ۪نٛٹ کٔرِتھ. یَتھ منٛز ساروی کھۄتہٕ اِمپاٹَنٛٹ چھُ پیرَسٹٕمال سۭتۍ کَرُن ٹرٛیٖٹ. بہٕ چھُسو تۄہہِ کٕلیَرلی اَکھ کَتھ وَنان, یُس أسۍ ژاسہِ دَوہَس پَتہٕ پَتہٕ چھِنہ چھاتہِ ہِنٛدِس تکلیٖفَس منٛز, یعنی کہِ کامَن کولڈَس منٛز, یہِ چھُ اَکھ غلط نوشَن. یُس کامَن کولڈُک ہُنٛد ژاس چھےٚ, یوٗجؤلی چھَنہٕ یہِ رٮ۪سپونٛڈ کَران ژاسہِ دَوہَس کینٛہہ. بیٚیہِ چھِ سٲری ژاسہِ دَوا سیم آسان, یہِ چھُ خٲلی آسان برٛینٛڈُک فرق. سو تُہۍ ؤنِو فَلٲنۍ ڈاکٹر صٲبَن حظ دِژے مےٚ اَکہِ دۄہ چھاتہِ دَوا بٲتَل بَچَس تہٕ مےٚ گوٚو ٹھیٖک, یہِ چھُ بِلکُل غلط. یوٗجؤلی چھِ آسان یُس اٮ۪کیوٗٹ اِنفٮ۪کشَنٕچ ژاس چھِ آسان, یہِ چھِ پانَے ٹھیٖک گژھان. ہاں, ہنی ہٮ۪کو أسۍ دِتھ, ہنی چھُ ساینٹِفِکلی پرٛوٗ آمُت کَرنہٕ مور دٮ۪ن 1 ایر آف ایج. 1 ایر کَم چھِنہٕ أسۍ دِوان ہنی رِکَمنٛڈ کینٛہہ. اگر بَچہِ آسہِ مور دٮ۪ن 1 ایر آف ایج, أمِس ہٮ۪کو أسۍ پیرَسٹٕمال دِتھ, ترٛیش واریاہ دِتھ, ہنی اَکھ چَمچہٕ صُبحس شامَس دِتھ, ییٖژَن چھےٚ سَفِشَنٛٹ. مگر تۄہہِ کُنہِ تہِ جایہِ وقتہٕ باسیو کہِ بَچہِ گوٚو نٮ۪تہٕ سۄد, بَچَس چھےٚ شانٛچ, تَمہِ ساتہٕ گوٚو اِمِجِیٹلی ہاسپِٹلایز کَرُن بَچہِ, چاہے کورونا سیٖزَن چھےٚ یا کِہیٖنۍ سیٖزَن چھُ. یہِ چھُ سوال نمبر اَکھ. دوٚیِم, ویٚکسِنیشَن. ویٚکسِنیشَن یُس رُٹیٖن ویٚکسِنیشَن چھِ کَران اَدَر دین اِنفٕلَنزا, دِس اِز مَسٹ. یہِ چھُنہٕ کُنہِ تہِ صوٗرتَس منٛز, چاہے کورونا پیٖکَس منٛز آسہِ ہا یا کورونا آسہِ نہٕ, یَتھ چھُنہٕ کٕہٕنۍ تہِ جوٲزِیت کہِ أسۍ کَرو ویٚکسِنیشَن بنٛد. ویٚکسِنیشَن چھِ تِتھَے کٔنۍ کَرٕنۍ, کیٛازِ تِم چھےٚ ڈٮ۪ڈلی ڈِزیٖزٕز. أسۍ ہٮ۪کو نہٕ اٮ۪وایِڈ کٔرِتھ ویٚکسِنیشَن کینٛہہ, أسۍ ہٮ۪کو نہٕ اٮ۪وایِڈ کٔرِتھ ڈرٛاپ اِن ویٚکسِنیشَن ریٹ کینٛہہ. سو ویٚکسِنیشَن تِتھَے کٔنۍ کَرٕنۍ, پرٛاپَر چھِ پِرٛکاشَن پیرَنٹسَن ہِنٛدۍ. تھٲڈ گٔے اِنفٕلَنزا. اِنفٕلَنزا چھُ ہاسپِٹَل نٮ۪بر گژھان, یہِ چھُنہٕ یوٗجؤلی گورمٮ۪نٛٹ ہاسپِٹَلَن منٛز گژھان کینٛہہ. یہِ ہیٚکِو تُہۍ چوٗز کٔرِتھ, یَتھ کٕلنِکَس پٮ۪ٹھ رَش کَم چھُ تور ہیٚکِو تُہۍ گٔژھِتھ. سو یہِ چھُ اِمپاٹَنٛٹ ویٚکسِنیشن کہِ بارے میں. سو یہِ ووٚن مےٚ چھاتہِ ہُنٛد تکلیٖف کِتھ چھُ. بِلکُل بِلکُل ڈاکٹر صٲب, فون لاینہِ پٮ۪ٹھ جُڑے اَسہِ سۭتۍ بیمنا پٮ۪ٹھ نازیہ صاحبہ. ہیٚلو, السلام علیکُم. وعلیکُم السلام. بہٕ چھَس نازیہ عمران بیمنا پٮ۪ٹھ. جی مےٚ حظ اوس ڈاکٹر صٲبَس سوال پرٛژھُن, یُس یِم ویٚکسیٖن چھِ نہ حظ آز بَچن کران, تَمی مُتعلِق اوس مےٚ بَچن سوال پرٛژھُن. اَسہِ حظ چھُ اکھ بَچہِ 7 مَنتھ, بیاکھ بَچہِ چھُ اَسہِ 3+. اَسہِ اوس ڈاکٹر صٲبَس پرٛژھُن کہِ کُس ہیٚو ویٚکسیٖن چھُ اَسہِ کَرُن. بیٚیہِ فٔسٹ ڈوز ییٚلہِ آسہِ, تِم چھِ اَسہِ 2 بوٗسٹ کَرٕنۍ کِنہٕ اَکوے. پٔتمہِ ؤری اکھ مِنٹ حظ بے دِماغ, اَسہِ اوس پٔتمہِ ؤری أکِس یُس بوٚڑ ہیٚو بَچہٕ چھُ, تٔمِس اوس اَسہِ کوٚرمُت تَمہِ ساتہٕ ڈوز اکھ ڈوز. پَتہٕ ووٚن اَسہِ تَمہِ ساتہٕ ڈاکٹرن, دوٚپُن اکھ نہٕ کیٚنٛہہ تہٕ گۄڈنیُک سٹارٹِنٛگ بوٗسٹ یُس کَرُن چھُ آسان تِم چھِ آسان 2 کَرٕنۍ, تہٕ نَوِ ؤری ییٚلہِ أمِس کٔرِو تُہۍ کٔرۍزیو أمِس 2 بوٗسٹ. اَسہِ حظ اوس وۄنۍ یی پرٛژھُن, مطلب کُس ہیٚو ویٚکسیٖن چھُ کَرُن تہٕ بیٚیہِ چھا یِمن 2 بوٗسٹ کَرٕنۍ کِنہٕ اَکوے. جی شُکرِیا نازیہ صاحب. ٲدۍ کوٚر مےٚ یہِ ڈِسکَس حظ, یہِ چھُ بیٚیہِ سیم کہِ یُس تہِ بَچہِ 2 رٮ۪تھ اَپور گژھِ تٔمِس چھُ ہٮ۪کو اِنفٕلَنزا ویٚکسیٖن کٔرِتھ. گۄڈنِچ کَتھ وَنہٕ بہٕ, ہِسٹیٖریا چھُنہٕ کَرُن اِنفٕلَنزا ویٚکسیٖنَس خٲطرٕ کینٛہہ. نَسا أسۍ ترٛاوو سورُے أتی, بِکاز اَسہِ چھُ باسان کہِ کورونا سیٖزَن چھُ, شاید مےٚ بَچایہِ کورونا خٲطرٕ تہِ یہِ. سو بہٕ چھُس یہِ ایٚویرنیس دِوان کہِ کورونا چھُ الگ ڈِزیٖز, سٹینڈاڈ پرٛکاشَن چھِ بَڑٮ۪ن تہِ نِنۍ, بَچَن تہِ نِنۍ, تِتھَے کٔنۍ ویٚکسِنیشَن برونٛٹھ تہِ تہٕ ویٚکسِنیشَن پَتہٕ. یہِ چھُ اِنفٕلَنزا خٲطرٕ یہِ ویٚکسِنیشَن کَران, تہٕ اَتھ چھُ یی مور دین 6 مَنتھٕس آف ایج آسہِ تِمَن چھُ ویٚکسیٖن کَرُن. اَپ ٹُو 3 ایٲرٕس چھُ کَرُن 0.25 ml, مور دین 0.5 ml. اَپ ٹُو 8 ایٲرٕس آف ایج چھُ کَرٕنۍ 2 ڈوز, ییٚلہِ گۄڈنِکۍ لَٹہِ کَرو. وۄنۍ چھُ یِہُنٛد سوال تھوڑا سپیسفِک, پَرُس چھُ کَرُن اَکُے. سو یوٗز چھِ یِمَن 2 ڈوز کَرٕنۍ, کیٛازِکہِ اگر پَرُس آسہِ ہا 2 ڈوز کٔرمٕتۍ یِمو بَچَس, تیٚلہِ اوس اَکُے ڈوز یوٗز کَرُن. مگر چوٗنٛکہِ یہِ پَلو چھُ اِنکَمپٕلیٖٹ ویٚکسِنیشَن کٔرمٕژ, یِہُس چھِ 2 ڈوز کَرٕنۍ. ویٚکسیٖن ووٚن مےٚ سُے, ناردٲرٕن ہیمِسفیر وول چھُ کَرُن. اینٛڈ ایٚسپیشلی وَنہٕ بہٕ بیٚیہِ, ویٚکسِنیشَن چھِ اِمپاٹَنٛٹ اِن دوز بیبیٖز یِم ہاے رِسک آسان, یِمَن اِمنو ڈیفِشَنسی آسہِ, سِٹیٖرایڈَن پٮ۪ٹھ آسان, سِسٹِک فایبروسِس آسہِ, تِمَن چھُ مَسٹ ویٚکسِنیشَن. باقیَن چھُنہٕ سُہ ہِسٹیریا کَرُن کِرٛییٹ کینٛہہ, نَسا ہے وۄنۍ ترٛاوو أسۍ سورُے, گۄڈٕ کَرو یہِ ویٚکسیٖن. سو اِف یوٗ کین ایٚفٲڈ ڈوٗ اِٹ, اِف یوٗ کین ناٹ ایٚفٲڈ ڈونٛٹ ؤری, ٹیک سٹینڈاڈ پرٛکاشَنٕز. بِلکُل. علی محمد شیخ صٲب جُڑے أسۍ چاڈورہ پٮ۪ٹھ. ہیٚلو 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 اَسلام علیکُم. وعلیکُم السلام. مےٚ چھُ بَچَس 7 وُہُر. ہیٚلو. جی صٲب, مےٚ چھُ بَچَس 7 وُہُر. ٹھیٖک. تہٕ أمِس چھِ پرٛابلِم یہِ کہِ أمِس چھُ, یُس ییٚمِس شامَس پَگاہ صُبحٲے نیران چھُ, یہِ چھُ أمِس شانٛش کھسان واریاہ. تہٕ بیٚیہِ چھُ أمِس یَتھ یہِ شامَس ییٚلہِ شۄنٛگان چھِ, أمِس چھِ ٲرَکھ یِوان زَبردست. ٲرکہٕ سۭتۍ یوٗتاہ مان ژٕ, أمِس چھُ باسان سرٛان, واریاہ ٲرکَس گژھان سرٛان. تہٕ
امہ سی موجود یس یہ ڈاکٹر صاحب پرسن یہ کیا یہ کمزوری واریہ گھان پس گھان وزن ما پی تھی بچس کیا بچس لگ بھگ 24 ٹھیک ہے سیون ایئر اولڈ بچہ 24 کے جی یہ گو کمزور کی نمبر اکھ تھی شانچ ہونا یہ شانچ کتنے تھی نوٹس کران چھا بچس پکنے سیت کران شانچ دورنے سیت سائیکل چلانے سیت کنی چھ بہت کران بچس شانچ کنسا چھ بہت کنسا سائیکل چلانے زیادہ تم سا زیادہ ہارٹ بیٹنگ بسن تم سا امشا ساس تھی تم سات کران شانچ وقت اہم ساس تھی تھوڑا یہ ساس اچھا پپنی نش ما چھس نیران چھاج مز پپنی آواز ہش اچھا کن دہ بہ دی ڈیمولائزیشن دس کن دہ امہ خطر بہ پتہ ما باسو تک امپرومنٹ گئی واریہ تم سی باسے امس تھوڑا فرق مگر تھوڑا ست بج تریش دن تم سی امس تھوڑا فرق زکام ما چھس پندہ ما چھس پیوان اچھ ما چھس وجہ گسان تم چیز گسان کی ٹھیک گوڈنی کت تھی عرق ون عرق بچن مز کامن یہ ہیک نارملی تک زیادہ پینک گھن کی سیکنڈ مز بچس آپ وائٹمن ڈی ڈیفشنسی اگر نیم وائٹمن ڈی ونیک تین بچس دیتمت کی تیل ہیکن ات کن تیت 4-5 سیشے اس ویکلی دن 60,000 یونٹس کھانا تہ برینڈ اصل پہن 60,000 یونٹس 5 سیشے دن فار 5 ویکس تو سہ کر وائٹمن ڈی ڈیفشنسی ٹھیک مز آو وچن اس اپ ٹو 80% آف پیپل آر وائٹمن ڈی ڈیفشنٹ کیاز یہ سن لائٹ یوجولی کم بیس پلو تک جان لگت سو یہ ہوں تک کرک خطر ونو تھی شانچ سوال بچہ تک 7 وہر تھی ہوں کن سکمز انس کر اسپائرومیٹری مے وون بیس سیٹرڈے اہس چھات او پی ڈی P7 مز تھی تور ات کرو اخ ٹیسٹ ہوک ٹیسٹ ونان اسپائرومیٹری اگر اس باسو کہ امس الرجی ہند تکلیف تمہ خطر کرو ٹریٹمنٹ سٹارٹ بالکل ڈاکٹر صاحب ایز مہ کریں یل سن تھی یم سمٹمز یم زن علامات ات روزان پیرنٹ اخ بچہ ہند تو ڈائگنوسس کت کن سپدان ایز ما ڈائگنوسس اتھ یوجولی کھانا ٹیسٹ اسپیشلی اگر بچہ آس شین ورین تین اٹ از آل بیسڈ آن گڈ ہسٹری گڈ ایگزامنیشن ہسٹری من ات کی پوائنٹرز یعنی کہ اگر کھانا بچہ بار بار چھت گا خراب اس عت ذکر یا بچس گئی چھت خراب سو ٹھیک گھان روزان رت وادن ساس یا اسپیشلی ساس روزان نائٹس نائٹ کاف از ویری سپیسفک فار ایزما سو مول موج ون دہلی ٹھیک گھان بچہ مگر یا بچہ شنگان اسپیشلی ارلی مارننگ ام سا گھان ساس سٹارٹ بیس ون کہ گرس مز ماجہ خاندانس مز چاہے تم روزان تم ست یا نشہ روزان یا مل خاندانس مز چھ گرس مز الرجی سو استن زکامت الرجی سو استن پندن ہز الرجی سو یہ پوائنٹرز آسان تو بچس یا نیوبلائزیشن دان اس باسان ریپڈ امپرومنٹ سو یل یم چیز ان اسپیشلی بچہ لیس دین 6 ایئرس آف ایج تو اچھ کران سسپیکٹ ایزما ام پتہ چھ ون کنفرم کی اچھے امس دن ایزما خطر ٹریٹمنٹ ات ونان تھراپیٹک ٹرائل سو اگر اس ایزما خطر امس ٹریٹمنٹ دیت تر مز امپارٹنٹ امس گوڈ ہچن ٹیکنیک اخ بچہ اس دم ایزما ٹریٹمنٹ مگر امس ہچن ٹیکنیک کی تو یہ گرا گانا یہ پراپر ٹیکنیک دان کہ گھو کنفیوز سو وی ہیو ٹو ٹیچ ہم پراپر ٹیکنیک سو اگر پراپر ٹیکنیک حساب دیت ام اینڈ بچس گئی فرق دیٹ مینز از ایزما اگر امس پراپر ٹیکنیک حساب دیت مگر بچس گئی فرق کی دین وی ہیو ٹو لک فار ادر ڈائگنوسس وہ مور دین 6 ایئرس آف ایج اچھے کران اسپائرومیٹری دیٹ سپورٹس اوور ڈائگنوسس سو تھی کنفرمیٹری کی بٹ دیٹ سپورٹس اوور ڈائگنوسس انہیلرس یوز آسان کران یہ چھ یمن لائف لانگ آسان یوز کرن یہ چھ واریہ کمپلیکیٹڈ ٹاپک یہ چھ ات ونکس چھ ات جواب میں واریہ مشکل ونن ات چھ کیٹیگریز کہن بچن روزی لائف لانگ کہن بچہ روزی کن خاص سیزنس مز کہن بچہ روزی وریس مز دون تر رتن سو یہ سوری ڈپینڈ کران بچہ سن لیول آف ایزما تو یہ کوتاہ ہائی رسک کہ امس گھن سیویر ایپیسوڈس زہ بچہ اکس بچہ دہی دہی آسان چھت خراب امس کنٹنیو دین بیا بچہ امس ورس مجھے اکہ لٹ گھان چھت خراب مگر سوچس گھن تی چھت خراب یہ پہ آئی سی یو مجھے ایڈمٹ کر سو امس تہس کالس دین مگر اگر بچہ معمولی چھت گئی خراب ایزما مگر چھت زیادہ کالس گھان خراب کی تمہ دون تر رتن پہ بند کران مگر ہاں بی سٹارٹ سو کرت اگر امس باسے سمٹم گئی بی ڈیولپ بالکل ڈاکٹر صاحب ونکس کورونا وائرس مز کیا کیا سپیشل پریکاشن چھ یمن پیشنٹن یم زن بچی یمن زن ایزما اس وچز کورونا وائرس یوجولی اڈلٹن مز آو وچن پیڈیٹرک ڈیٹا چھ تیو زیادہ اویلیبل کی اڈلٹن مز آو وچن کورونا وائرس چھ زیادہ سیویر گسان تمن پیشنٹن مز یمن کیا تکلیف اس ام وغیر تہ یت ونان چھ کو موربیڈیٹی یعنی کہ کانہہ چھ کانہہ اڈلٹ چھ ایزمک ایزما چھ تمس اینڈ
أمس بچ أمس إنسانس گو بڑس گو کورونا ڈزیز یوجولی أمس ہیس سیویر گھت یا أمس سی او پی ڈی یا أمس بیے كہ سپرٹو لنگ ڈزیز أمس زیادہ خیال تاؤن أمس زیادہ پرکاشنز نین أمس انفیکٹ أچھن أمس ایون ہوم ٹریٹمنٹ تہ كران رکمنڈ كہ أمس ڈائریکٹلی كران ایڈمٹ سیم از ٹرو فار چلڈرن آلسو آلدو ڈیٹا چھ ون تیوت كی اویلیبل فار چلڈرن مگر سٹینڈاڈ پرکاشن زیادہ سنسیئرلی تمن بچن مز یمن كہ ریسپریٹری ایلمنٹ آس آلریڈی سسٹک فائبروسز پرائمری سیلیری ڈسکنیزیا ایزما انٹرسٹیل لنگ ڈزیز سو اگر یم چیز آسن یمن بچن چھ مالس ماجہ زیادہ خیال تھون اینڈ یمن چھ ویکسینیشن کرن ضروری انفلوئنزا ویکسینیشن جی بالکل سسٹک فائبروسز چھ کتھ کرو تو یہ ایکچولی گو کہ اتم سائنز اینڈ سمٹمز کے شروع ازان تو وجوہات کیا چھ سسٹک فائبروسز انفارچونیٹلی چھ ڈزیز یس کشمیرس مچھ زیادہ کامن یم اس روزان بروٹ ان ڈائیگنوزڈ یم بچ یمن چھ اکثر گسان یتھ چھ ونا برونکیٹیسز یمن چھ کیویٹیز لنگس مز گسان ڈیولپ اکثر اس بروٹ گسان ڈائگنوز کی کیا ات گولڈ سٹینڈاڈ ٹیسٹ تک سویٹ کلورائڈ یعنی کہ عرقہ وچان کلورین لیول کوتا کلورائڈ لیول کوتا مور دین 60 آسہ یہ ام سی ڈائگنوز کر سو مگر چونکہ ون مشین اویلیبل سکمزس مز اچھان یہ فروکیڈنی تو اس وانا ونکس اپیرنٹ ونکس انڈیاس مز سیکنڈ اور تھرڈ لارجسٹ سیری سانہ کشیر مز یعنی کہ اس نش ایوان یہ دود ات مجھے بلغم بیسکلی جمع گسان چھاتی مز سہ بلغم تھوپ کران تمہ وجہ سے گسان چھاتی انفیکشن ایکچولی پتہ گسان بار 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 انفیکشن یمن بچس گسان پرمننٹلی لنگ ڈیمیج اگر نہ ات گوڈے ٹریٹمنٹ کرو دیم کت گسان پینکریازس لب لب آسان لب لبس مجھے نیران کی اینزائم آسہ اس کھین چھ ڈائجسٹ کران یمن چھ لب لب تہ گسان تم بند تو یمن چھ کھین گسان ڈائجسٹ کی سو یم زو چیز امپورٹنٹ یم بچ اکثر آسان یمن چھ وزن کم آسان یمن چھ بار بار چھ گسان خراب ٹریٹمنٹ چھ نہ کی کہ اس کو ٹریٹمنٹ اکہ لٹ اتھ کنی اس ٹریٹمنٹ کور چھاتی ہندس انفیکشنس تو گو ٹھیک تو ونس ونگس گھر نہ سسٹک فائبروسس ٹریٹمنٹ از اے لائف لانگ ٹریٹمنٹ ات چھ پیوان پیرنٹسن کمیٹڈ روزن اس پیرنٹ ات کمیٹڈ روزہ تم سن بچہ چھ ریزنیبلی واریا ٹھیک روزان یعنی کہ یمن چھ پیوان ترے ترے ریت کلچر کرن ترے ترے ریت اس نش اون اس دوا ٹائٹریٹ کران ڈوز چھ ٹائٹریٹ کران انفیکشن چھ وچھان انفیکشن ما چھ زیادہ گومت اینڈ یم پیرنٹ اصل پٲٹھۍ بچن فالو چھ کران تم چھ اس نش ون تم چھ ریزنیبلی واریا ٹھیک روزان مگر یم پیرنٹ یلے چھ تراوان پے یم پیرنٹسن بالکل یلے تراوان آز زین پتن ترے وور تہندین بچن چھ واریا تکلیف یہ بڑان کمپلکیشن ساروی کھت بڑ کمپلکیشن میون کیوٹی لنگسن مز گسان جس مجھے برونکیٹیسز یتھ ونان کرونک لنگ ڈزیز یہ زیادہ کیوٹی گھس تیوت کر وار وار لنگ تراوی کام کرن اکھ سٹیج واتہ پیشنٹس چھ 24 آور انٹو 7 آکسیجن تھاون گھرس مز سپلیمنٹل آکسیجن اس چیز کے پیشنٹ یم 24 آور سپلیمنٹل آکسیجنس پیٹھ چھ سو یتھ ونو کرونک لنگ ڈزیز ایز این امپورٹنٹ کمپلکیشن امپورٹنٹ کاز آف مورٹیلٹی امپورٹنٹ کاز آف یہند فوت گھنک یہ چھت پرمنٹلی ختم گھن سیکنڈ گو یمن چھ لب لب گسان یہ اگر نہ یمن اینزائم پیوان اینزائم دین یل تم کی کھین کھین یمن چھ پیوان اینزائم سی دین اگر نہ سو اینزائم یمن دمو یہند کھین چھ ڈائجسٹ گھن کی اوبویسلی اگر کھین گو ڈائجسٹ کھین یم بچہ چھ وزن کران کی سو یم بچہ واریا کمزور آسان کمزوری چھ اٹ سیلف جنم دمو واریا بیمارین سو یم زو چیز چھ امپورٹنٹ یمن وجہ سپدان اڑین بچن چھ لیور گسان انوالو سو چھ تیتھن کامن کی مطلب سانی سیریز من چھ اکس دون بچن یمن لیور چھ انوالو گومت سو کامن چھ ریسپریٹری جی آئی ٹی مین نیوٹریشن گو لیور انوالو ٹریٹ کتھ کن چھ یوان یہ کرنا ٹریٹمنٹ وون مے بیی کین اتھ چھن تول تہ دیت ٹریٹمنٹ تہ تروو گھر ٹریٹمنٹ از آن گوئنگ ٹریٹمنٹ از لائف لانگ اس چھ اتھ کن اس ات اکہ اکہ پیوان وچن سسٹک فائبروس گوڈے لنگ ڈزیز کتھ کن کرو پریمٹ کہ امس گوس فردر ڈیمیج گسن کی یمن بچن چھ پیوان بلغم کڑن اس کتنا بلغم کڑان اچھا فزیوتھراپی کران اچھا کنٹینیوسلی فزیوتھراپی کران صبحس تو شامس تھی پیرنٹسن ہچنان سکمزس مز کہ کتن کرو فزیوتھراپی اچھا ویڈیو ہاوان یمن چھ پیوان گوڈ بہہ دن اکہ قسمک اس تھوڑا یہ میوکس چھ کران یل پتہ فزیوتھراپی کران اس یم پیرنٹس فزیوتھراپی پراپر چھ کران تمن چھ بلغم سوری نیران تو تمہ کہ وجہ سے یمن چھت روزان ریزنیبلی ٹھیک بیس چھ من وچھن آسان کہ یمن ما گو انفیکشن یمن چھ ترے ترے ریت کلچر کران سو اگر کس انفیکشن گو اچھ تمہ حساب ٹریٹمنٹ دیوان بیس چھ من پیوان ملٹی وائٹمن دیون نیوٹریشن پیوان پراپر دیون بیس چھ من پیوان یل تم کین کھیوان چھ یمن چھ اینزائم پیوان دین سو یہ چھ اوورال ٹریٹمنٹ سسٹم جی بالکل جو اور ایک ریسپریٹری ایلمنٹ آپ نے بولی نمونیا آپ سے جاننا چاہیں گے نمونیا ہوتا کیا ہے اور بچوں میں کیسے نمونیا ہو جاتا ہے نمونیا اتھ کن ایسے کامن کولڈ آسان یہ سپیکٹرم اٹ از اے سپیکٹرم آف سیم ڈزیز دہن بچن گو ژاو وائرس یہ کورونا وائرس نمو ژاو وائرس یمن گو زکام ژاس تف اوتانی ونو اتھ
کف اینڈ کولڈ ونی ونان نمونیا کی مگر اتھ مجھے دہن بچن مز اکس بچس گسان یہ کف اینڈ کولڈ سیویئر امس اچان یہ لنگسن مز اوتان اچان یہ ہٹس پیٹ زکام یا تھروٹ انفیکشن مگر یہ جراثیم بون وسان یہ کران ات نمونیا یہ ورم کھلان لنگسن ات ون نمونیا ات مجھے بچہ سک گسان زیادہ امس گسان امس شانش کھسان یہ امس آکسیجن لیول کم گسان تو امس پیوان امیجیٹلی پیوان ایڈمٹ کرن بچہ امس پیوان آکسیجن دن امس پیوان آئی وی اینٹی بایوٹک دن اگر امس چیز دمو گاڈ فاربڈ بچہ ہیکہ فوت تہ گژھت انفیکٹ بہ ون ونکس یہ ونکس تہ میجر کاز آف ڈیتھ بچن مز اپ ٹو 5 ایئرس آف ایج سو نمونیا از پارٹ آف سیم کف کامن کولڈ مگر اٹ از اے سیویئر فارم وائر دیر از انوالومنٹ آف لنگس جی بالکل یہ زن ون یہ سمٹمز سائنس اینڈ سمٹمز بچس آسان ڈائگنوسس خطر یہ سو یوان چھ ٹریٹمنٹ ماڈولیشنز کیا چھ روزان تہ ٹیسٹنگ ٹرائلز کم کم چھ روزان وچھ اگر بچہ اسہ آو کف اینڈ کولڈ کرت بیچ امس شانش اہرارے چھس اس کران گوڈ کلینکلی سسپیکٹ یہ گوس آسن یہ گوس نہ آسن نمونیا سو نمونیا مینلی از اے کلینکل ڈائگنوسس یعنی کہ اس چھ واریہ سپوز پیریفری چھ آز کل چھ ڈبلیو ایچ او ونان واریہ نمونیا ہیکو اس پیریفری مز مینیج کرت تمہ خطر چھ ایکس رے کرنچ ضرورت تہ کی سو اگر ڈبلیو ایچ او گائیڈ لائن نمو تیل چھ کہین ٹیسٹ کرن اگر بچس ساس چھ شانس چھس مگر آکسیجن لیول چھس ٹھیک اس ہیکو امس اوورال اینٹی بایوٹک دت گھرس مز مگر ون اگر بچہ ہاسپٹل آو أس أمس کلنکلی وچان شانش کچھ ریسپری ریٹ کچھ چھت کچھ تیز پکان اینڈ چھت مجھے اندر اچان آکسیجن لیول کیس بیس ہکان ایکس رے کرت یوجولی اگر نمونیا آوجولی تک ونان اوپیسٹی تک کنسالیڈیشن سہس پرو کر نسا یہ نمونیا سو اگر نمونیا گو پرو اگر اس باسہ بچو بچہ بیمار گھرس مزہ نمونیا ٹریٹ گھت کی بچہ ہاسپٹلائز کران امس دون ثن دہن اینٹی بایوٹک چلان دون ثن دہن چلان آکسیجن اینڈ میجارٹی آف پیشنٹ ہاسپٹلائز گھان میجارٹی آف لارج میجارٹی آف پیشنٹ ٹھیک گھان گھر گھان اینڈ تمہیں کہیں سکیوری روزان یہ نارمل جی ڈاکٹر صاحب نوزاد بچس ہیکیا تکلیف ریسپریٹری کانہہ تہ تکلیف ہیکیا تمس نوزاد بچس ریسپریٹری ایلمنٹس واریاہ گھان کی تم یونیک نوزاد بچہ سی خطر تم بڑی گھان کی آسان کی ڈیولپمنٹل پرابلم نوزاد بچن مز یا ٹریٹمنٹ تھی ڈفرنٹ تک مجھے اخ کامن آسان یتھ ونان ہائلین میمبرین ڈیزیز ریسپریٹری سٹرس سنڈروم یہ گھان اکثر تمہن بچن یہ وقت برونٹ ہی زیان کی کمپلیکیشن مدری گھان تمہیں ڈیلیوری پیوان ارلی کریں ست رت بچہ یا اٹھ رت بچہ یہ شانش گھان امیجیٹلی آفٹر برتھ تو یہ اکہ چیز کمی یتھ ونان سرفیکٹنٹ اینڈ یمن بچن تہ ڈیفنٹ الگ مینجمنٹ پروٹوکال یمن چھ پیوان سو سرفیکٹنٹ نیبر کن دین بیچ وینٹیلیٹرس پیٹھ تراوا اینڈ میجارٹی آف پیشنٹ چھ ٹھیک گژھان جی بالکل ڈاکٹر صاحب نیران نیران نمو تہ نش اکھ جنرل میسج ونکینس یتھ کووڈ 19 ایراہس مز ایون دو تہ ونو بی اک پھر یسو تہ نش زانو بی کم کم پریکاشنز پزن اکس ملس ماج بچن ہند حوالہ نے بچس بی ریکویسٹ کرا ناٹ اونلی بچن خاطر اڈلٹن خاطر ڈونٹ بی کمپلیسنٹ ما سوچو کہ اچھ ہیرو اچھ اس ہکو کیہ تہ کرت اس گژھ نہ کورونا کیہ کورونا ہے کنس تہ گژھت اینڈ کورونا سیویئر کورونا ہے کنس تہ گژھت یہ چھ ضروری کی کہ کانچ ینگ اڈلٹ اردہ وہر ہیلدی روبس تمس گھس نی تمس تہ سیویئر کورونا وائرس گھت اگر نئی تمس پانس گھس گاڈ فارورڈ اگر تمس پانس مائلڈ ڈزیز گھس تم سندین پیرنٹسن ہی گھت سو مجھے ریکویسٹ یہ سوچ بچن خطر تہ امپارٹنٹ کہ سوشل ڈسٹنسنگ دور دور پہ روز شیشے فٹ پہ کم سے کم اکس بیس نش روز گیدرنگ پہ گھس سارے اوائڈ کرنی ماسک پہ پبلک پلیسن مز لاگن فروکینٹ ہینڈ واشنگ پہ کریں اگر ہم چیز کرو یہ ڈیفنٹلی سانہ خطر بیٹر اگر ہاؤ کہ نسا اچھ بیانڈ دیٹ کورونا اس گژھ نہ کیا دس از اور یہ سون فولش اخ اپروچ سو پہ نس کر بالکل ڈائٹ کا کتنا اہم رول ہے ڈائٹ چاہے کورونا سیزن ہو یا نان کورونا سیزن ہو بچوں کو بیلنس ڈائٹ دینا ہو ہوتا ہے اور دوسری بات یہ ہے کہ جب بھی بچے کو کوئی بھی ریسپریٹری ایلمنٹ ہو بچس بے گزارش کر پیرنٹسن بچن کو زکام ساز گو ڈائٹ بند کر کی ہیلدی ڈائٹ اس کران گھرن مز دود تہ دین زام دود تہ دین کیل تہ دین میو تہ دین سبزی تہ دین اتھ کن اس نارملی دان بچس کھین تھی دن اوائڈ کرن کی سوچن کی امس بڑی بلکم امس بڑی ساز سہ غلط بالکل ڈاکٹر صاحب بہرحال تہد سٹھا شکریہ تہ کر سین دعوت قبول یورن تشریف اس تہ سانے ناظرین یہ رز زانکاری تہد بے پھر شکریہ تو ناظرین تہد تہ سٹھا شکریہ ونیک تام سون پروگرام وچنے باپت سنس پروگرامس من شرکت کرنے باپت ان شاء اللہ آئند سپد تہ ستھی ملاقات اکس نئس موضوع نئس مہمانس ست توتن تام تھو پنہ صحت خیال تھی تو خدائس حوال
Thank you.